رسول نانا بابا علی عجیب پوچھنے حسین کیے اچھی ذرا رسول نانا بابا علی عجیب پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی تھی عجیب پوچھنے حسین کیے ماشاءاللہ اچھی سبحان اللہ حسین گو دے نبی دا پلیا او میرا ہے امام چلیا حسین اہل بیت دا جیے عجیب پوچھنے حسین کیے اچھی سبحان اللہ حسین دی ماں نبی دی تھی عجیب پوچھنے حسین کیے حیران سارے یزیدی ٹولے بغیر دھڑ دے حسین بولے بغیر دھڑ دے حسین بولے او شہیدان دی ایہو زندگی عجیب پوچھنے حسین کیے حسین صبران دا ہے وپاری ساڈا حسین قرآن دا کاری نیزے تے چڑھ کے تلاوت کیتی عجیب پوچھنے حسین کیے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اور چیدران اے بھائی حسن دا حسین پیارا اے بھائی حسن دا حسین پیارا اما فاطمہ دی اکھاں دا تارا علی دا بیٹا بڑا سخی عجیب پوچھنے حسین کیے اچھی ذرا سبحان اللہ علی دا بیٹا بڑا سخی عجیب پوچھنے حسین کیے اللہ عمل دی توفیق عطا فرمائے اگلا جمعہ انشاءاللہ آخری جمعہ